جی سجنو، دو دوہڑے تے دو شعر حاضر اے۔ شاعراں دا مقابلہ نہیں ہوندا، پہلواناں دا مقابلہ ہوندا اے۔ ایہہ ہر بندے دا اپنا تخیل تے اپنا سٹائل ہوندا اے۔ صرف شعر سنو تے چس لو، وڈا نکا کوئی نہیں ہوندا، ہر شعر چنگا ہوندا اے۔ اج دے شاعر جعفر انجم جٹیانہ تے فلک شیر نوید۔ شعر سنو پہلے جعفر انجم جٹیانہ دا تے چس لو جناب۔ پہلے سنگت رئیس دا عرش وکھا کے، کر سجن موہیڑ کدائیں گئے۔ گئیاں لگیاں سوچاں ہور کدائیں، میرے غلط گویڑ کدائیں گئے۔ کنڈ کر کے نکلے وگ دے چھیڑو، لاوارث چھیڑ کدائیں گئے۔ میتھوں میاں دے سجن کدائیں نکھڑے، مینوں انجم نکھیڑ کدائیں گئے۔ ہن فلک شیر نوید دی اک ڈیوڑ ویکھو جی وچھوڑے دے وچ۔ میتھوں کھوہ لئے انج محبوب دے ہتھ تقدیراں، وقت کویلے شام دے ویلے۔ میری اکھ نوں ہنج دے بھوگنے پئے، نت سو سو وار جھمیلے، لڑھ پئے ریلے۔ انج وانگ نوید ہکلاپیاں دے، شینہہ بن گئے خوہ مریلے، ہجر دے چیلے۔ ڈٹھی عین دوپہریں شام ہوندی، انج نکھڑے یار البیلے، اجڑے میلے۔ ویڈیو چنگی لگے تے لائک، فارورڈ تے شیئر کر دیو۔ بہت شکریہ۔